میں اپنی اس بزم کے اندر تشریف لے کے آنے والے معززین علاقہ فضیلت الشیخ ڈاکٹر عبدالغفار ماجد صاحب حافظہ اللہ تعالی اور امیر مرکزیہ تحصیل فیصل آباد فضیلت الشیخ پیکر محبت و اخلاص حضرت مولانا قاری محمد ارشد صاحب اور انہاں دے نال قائد یوتھ فورس حافظ عمر فاروق ارشد صاحب اور اسی طریقے دے نال حلقہ تھانہ ساندل بہار دی جانی پہچانی شخصیت محترم المقام برادر اکبر حضرت مولانا امتیاز احمد سلفی صاحب اور انہاں دے نال فضیلت الشیخ حضرت مولانا قاری کیسر محمود سلفی صاحب حافظہ اللہ تعالی اور اسی طریقے دے نال ساڑھے امی پور بنگلے تو تشریف لے کے آنے والے معزز مہمان فضیلت الشیخ حضرت مولانا محمود الحسن ساکی صاحب حافظہ اللہ تعالی اور اسی طریقے دے نال بتی چک دے وچوں تشریف لے کے آنے والے قاری محمد عمران یوسف صاحب اور انہاں دے نال چودھری محمد ریاض چھینا صاحب محمد رمضان صاحب اہلاً مرحبا و سہلاً مرحبا خوش آمدید بسم اللہ جی آیاں نو اللہ پاک دی ذات انہاں دے علم و عمل اندر خیر و برکات دا نزول فرمائے انہاں دی تشریف آوری ساڑھے واسطے قابل فخر باعث مسرت ہے یقیناً اس ساڑھے پروگرام دیوں چار چاند لگائے نے اللہ پاک ان تمام معزز مہمانہ دا آنا قبول و منظور فرمائے اور پھر میں اگر یہ نام نہ لواں تو قدر ناشناسی ہوئے گی الحاج بشیر احمد صدیقی صاحب ناظم حلقہ تھانہ ساندل بہار اور اسی طریقے دے نال پروفیسر فاروق احمد فاروقی صاحب اہلاً مرحبا و سہلاً مرحبا اور ہن میں فضیلت الشیخ ترجمان مسلک حق اہل حدیث ترجمان مسلک محدثین شیر اسلام حضرت مولانا یوسف صاحب مسروری اوہی ان قریب اسٹیج دی زینت بنن والے نے انہاں دی تقریر انہاں دے بیان تو قبل میں اپنے معزز مہمان فضیلت الشیخ حضرت مولانا قاری کیسر سلفی صاحب انہاں نو دعوت دیاں گا اور مختصر دے وقت دے اندر اپنے خیالات دا اظہار فرمان قاری محمد کیسر سلفی صاحب حافظہ اللہ۔ السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔ الحمدللہ الذی لم یتخذ ولدا ولم یکن لہ شریک فی الملک ولم یکن لہ ولی من الذل وکبرہ تکبیرا۔ اللہم صلی علی محمد وعلی آل محمد صلی اللہ علیہ وسلم کما صلیت علی ابراہیم وعلی آل ابراہیم انک حمید مجید۔ اللہم بارک علی محمد وعلی آل محمد کما بارکت علی ابراہیم وعلی آل ابراہیم انک حمید مجید۔
الشیطان الرجیم بسم اللہ الرحمن الرحیم الذین ينفقون فی السراء والضراء والکاظمین الغیظ والعافین عن الناس واللہ یحب المحسنین دل جان جی دینا لونائے اوندا نام محمد سونائے جڑا جڑا کہندا ہے نا نبی پاک علیہ الصلوۃ والسلام نال میں پیار کرنا دل دے نال جان دے نال او کہے سبحان اللہ دل جان جی دینا لونائے اوندا نام محمد سونائے اوندا نام محمد سونائے انج رکھیا رب نے نا چن کے پیا کم دا براق بھی نہ سن کے انج رکھیا رب نے نا چن کے پیا کم دا براق بھی نہ سن کے ان ورگا بلا کوئی ہونا ہے اوندا نام محمد سونائے اوندا نام محمد سونائے توجہ بڑا پیارا جملہ ہے کی بیس پہ کر دیو شان دے کی بیس پہ کر دیو شان دے رب صدیا خود آسماناتے رب صدیا خود آسماناتے جڑا فلکاں دا بنیا پرونا ہے اوندا نام محمد سونائے اوندا نام محمد سونائے دل جان جی دینا لونائے اوندا نام محمد سونائے اللہ تبارک و تعالی دی مختصر حمد و ثنا تو بعد درود و سلام آقا دو جہان امام الاولین والآخرین امام المجاہدین امامنا فی الدنیا و امامنا فی الآخرہ و امامنا فی الجنہ پوری دنیا دے قائد اعظم جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم دی ذات بابرکت واسطے محترم پیارے بھائیو دوستو بزرگو اللہ تبارک و تعالی دا نہایت ہی فضل و کرم احسان ہے کہ جس اللہ وحدہ لا شریک نے منو اور تسانو اج دے اس گئے گزرے دور دے اندر اپنے گھر دے اندر آگے اپنے قرآن اور حدیث دیاں باتاں سنن دی توفیق عطا فرمائی اللہ کے دعا ہے اللہ سڑا آنا مل بیٹھنا اللہ اپنی بارگاہ الہی دے اندر قبول و منظور فرمائے اللہ قبول و منظور فرما کے سڑے سبنا واسطے اللہ ذریعہ نجات بنائے
محترم پیارے بھائیو دوستو مینوں بالکل تھوڑا جہا ٹائم دیتا گیا ہے، انشاءاللہ 10 منٹ دے اندر میں اپنی بات ختم کراں گا. توجہ میری طرف کریا جے. میرے اور تساں دے پیر و مرشد جناب محمد صلی اللہ علیہ وسلم دے سینے پاک تے اللہ دا قرآن نازل ہوئے. اللہ پاک فرماندے نے الذین ینفقون فی السراء والضراء والکاظمین الغیظ والعافین عن الناس واللہ یحب المحسنین. او دنیا کائنات دے لوگو اللہ پاک فرماندے نے جڑے لوگ دنیا دے اندر رہ کے الذین ینفقون اللہ دے راستے تے مال خرچ کرتے نے فی السراء والضراء تنگی دے اندر تے خوشحالی دے اندر اللہ دے راستے تے مال خرچ کرتے نے والکاظمین الغیظ اور جدوں غصہ آ جاندا ہے اپنے غصے نو پی جاندے نے والعافین عن الناس تے لوگاں نو معاف کر دیندے نے. اللہ اکبر کبیرہ. تے اللہ پاک کی فرماندے نے انہاں لوگاں واسطے انعام کی ہوئے گا. اللہ پاک فرماندے نے واللہ یحب المحسنین. جڑا بندہ اللہ دے راستے تے مال خرچ کرتا ہے تنگی دی اندر تے خوشحالی دی اندر اللہ دے راستے تے مال خرچ کرتا ہے تے اپنے غصے نو پی جاندا ہے تے مسلماناں نو معاف فرما دیندا ہے. اللہ پاک فرماندے نے ایسے بندے دے نال میں اللہ محبت کرنا وا. اللہ پاک ایسے بندے نو پسند کردے نے. اللہ اکبر کبیرہ. میرے ویر میرے برادر توجہ کری. دو واقعات بیان کرنے نے. ایک نبی پاک علیہ السلام دی حدیث بیان کرنی ہے. ایک میرے نال اپنا واقعہ پیش آیا ہے او بیان کر کے تے اپنی بات نو ختم کرنا چاہنا وا. اللہ اکبر کبیرہ. میرے اور تساں دے پیر و مرشد جناب محمد صلی اللہ علیہ وسلم دا صحابی رسول ہے جس دا نام حضرت ابو الیسر رضی اللہ تعالی عنہ. میرے نبی پاک علیہ السلام دا بڑا ہی پیارا صحابی ہے. میرے نبی پاک علیہ السلام دا بڑا جان نثار صحابی ہے. اللہ اکبر کبیرہ. حضرت ابو الیسر رضی اللہ تعالی عنہ نے کسی اپنے یار تے بیلی نو قرضہ دے دیتا ہے, کسی اپنے ساتھی نو پیسے دے دیتے نے, کسی اپنے یار نو مال دے دیتا ہے. اللہ اکبر کبیرہ. تے انہوں وقت بھی دے دیتا گیا ہے اس وقت تو میرا مال مینوں واپس دینا ہے. اللہ اکبر کبیرہ. وہ وقت آ چکی ہے. حضرت ابو الیسر رضی اللہ تعالی عنہ نے اپنے خادم نو نال لیا ہے تے انج کر کے اس اپنے یار دے دروازے تے پہنچے نے. دروازے تے دستک دیتی ہے. اللہ اکبر کبیرہ. اس بندے نو پتہ چل چکی ہے کہ ابو الیسر آ چکے نے. انہاں دے میں پیسے دینے نے, انہاں دا مال دینا ہے. ٹائم آ چکی ہے تے میرے کول مال کوئی نہیں. اے جڑا بندہ ہے جڑا مقروض بندہ ہے اے اپنے گھر دی اندر چھپ گیا ہے. اللہ اکبر کبیرہ. اس بندے دا بچہ دوڑ کے باہر نکلیا ہے. اللہ اکبر کبیرہ. تے حضرت ابو الیسر پوچھ دے نے او 10 بچے تیرا باپ کتھے ہے, تیرا والد کتھے ہے؟ تے بچے من دے سچے ہویا کر دے نے. بچے نے جھوٹ نہیں بولیا. اے بچہ کہندا ہے پوچھن والے میرا باپ اندر بیٹھا ہے, تہاڈی آواز سن کے تے چھپ گیا ہے, تھاڑی آواز سن کے تے چھپ گیا ہے. اللہ اکبر کبیرہ. توجہ کری. اللہ اکبر کبیرہ. حضرت ابو الیسر رضی اللہ تعالی عنہ نے انج کر کے آواز لگائی ہے او تو گھر دے اندر موجود ہے, باہر آ جا مینوں پتہ چل چکی ہے تو گھر
دے اندر موجود ہے. اے بندہ باہر آ چکی ہے, اے مقروض باہر آ گیا ہے. اللہ اکبر کبیرہ. تے حضرت ابو یسر پوچھتے نے او یار مینوں تو ویکھ کے چھپ کیوں گئی ہے؟ کی گل بنی ہے تو لک کیوں گئی ہے؟ گھر دے اندر چھپ کیوں گئی ہے؟ اللہ اکبر کبیرہ. ایندا یار تے ایندا بیلی کہندا ہے او ابو یسر تینوں پتہ ہے میرے حالات ٹھیک کوئی نہیں. او ابو یسر میرے کول مال کوئی نہیں, میں تیرے کول بطور قرض مال لیا سی, میرے کول دین واسطے کچھ نہیں. اگر میں پھر تیرے نال مل کے اگر میں تیرے کول ٹائم لے لیندا, میں تیرے نال وعدہ کر لیندا, اس وعدے تے بھی میں تینوں پیسے نہیں دے سکدا, وعدہ خلافی ہو جانی سی, اس واسطے چھپ گیا وا. اللہ اکبر کبیرہ. میرے ویر میرے برادر دیکھی میرے نبی پاک دے صحابہ اکرام دا ایمان چیک کری. حضرت ابو یسر فرماندے نے او یار دسنا اللہ دی قسم چک کے کہہ تیرے کول مال کوئی نہیں. اے بندہ کہندا ہے اللہ دی قسم ہے میرے کول مال کوئی نہیں, میرے کول پیسے کوئی نہیں, میں تینوں پیسے نہیں دے سکدا. 3 دفعہ قسم چکی وے, 3 دفعہ جدوں قسم چکی ہے حضرت ابو یوسف فرماندے نے اللہ اکبر کبیرہ. جا میں تینوں قرضہ معاف کر چھڑیے, اگر تیرے کولوں بن جائے تے دے دیویں, اگر قرضہ نہ بنے جڑے پیسے تو میرے کولوں لینے اگر نہ بنن میں تینوں اللہ واسطے معاف فرما دیتے. اے جڑا نال خادم ہے اے پوچھدا ہے اللہ اکبر کبیرہ پوچھدا ہے ابو یسر جی اتنے زیادہ پیسے لینے سن, اتنا زیادہ مال لینا سی, تسی معاف کیوں کر دیتے؟ تے حضرت ابو یسر فرماندے نے میں نبی پاک علیہ الصلوۃ والسلام دے کولوں سنی ہے, انہاں کناں دے نال سنی ہے, اپنی آنکھاں دے نال نبی پاک علیہ الصلوۃ والسلام نو ویکھی ہے. نبی پاک علیہ الصلوۃ والسلام نے فرمایا جڑا بندہ کسے مقروض بندے نو ٹائم دے دیندا ہے یا قرضہ معاف کر دیندا ہے, کل قیامت دا دن ہوئے گا اللہ پاک ایسے بندے نو جنت دے اندر اپنے عرش دے تھلے جگہ عطا کر دے گا, اپنے عرش دے تھلے جگہ عطا کر دے گا. آج ساڈا کی حال ہے؟ اگر اسی آج 1 لاکھ روپیہ 10,000 روپیہ 20,000 روپیہ کسے نو دے دیتا ہے نا, اسی اپنی گل کریے اگر وہ لیٹ ہو جائے 1 مہینہ تے اسی کی کہنے ہاں 1 لاکھ روپیہ دیتے ہی تے 1 لاکھ تے 10,000 میں واپس لینے. نانا میرے ویر سود اے نہ کم کر, نبی پاک علیہ الصلوۃ والسلام دی حدیث تے عمل تو کر لے, کل قیامت دا دن ہوئے گا اللہ دی قسم ہے اللہ تینوں اپنے جنت دے اندر اپنے عرش دا سایہ عطا کر دے گا, عرش دا سایہ ملے گا. آؤ جڑا میرے نال واقعہ پیش آیا ہے وہ سنا کے تے میں اجازت چاہنا وا, توجہ کرے جے میرے اور تساں دے پیر و مرشد جناب محمد صلی اللہ علیہ وسلم. اللہ اکبر کبیرہ. کیوں نہ میں شروع دے اندر تیرا ایمان تازہ کرتا جاواں. بڑے پیارے شعر نے توجہ دے نال سنی. میرے نبی پاک علیہ الصلوۃ والسلام دنیا تے آئے نے, لوگاں نو معاف کرن واسطے آئے نے, دنیا تے نبی پاک علیہ الصلوۃ والسلام آئے نے, لوگاں دے نال محبت اور پیار کرن واسطے آئے نے. توجہ کری بڑا پیارا شعر ہے. سونا جگ تے شاہ امم آیا, سونا جگ تے شاہ امم آیا, ونڈن دکھیاں دے غم آیا, ونڈن دکھیاں دے غم آیا. سونا جگ تے شاہ امم آیا, ونڈن دکھیاں دے غم آیا, ونڈن دکھیاں دے غم آیا. کوئی عبداللہ دا چین چومے, کوئی عبداللہ دا چین چومے, کوئی زلف چومے, کوئی نین چومے, اور کوئی زلف چومے, کوئی نین چومے.
چمل جبریل قدم آیا ونڈن دکھیاں دے غم آیا ونڈن دکھیاں دے غم آیا توجہ زندہ قبراں وچ پیندیاں سی میرے نبی پاک علیہ السلام دے آن تو پہلے بیٹھیاں نو زندہ دفن کیتا جاندا ہے زندہ درگور کیتا جاندا ہے میرے نبی پاک علیہ السلام دنیا تے آئے اس عورت نو اس بچی نو عزت کیسی عطا فرمائی ہے آسمانہ تو جنت اٹھا کے اس عورت دے قدماں تے ددلے رکھ دیتی ہے میرے نبی پاک علیہ السلام زندہ قبراں وچ پیندیاں سی زندہ قبراں وچ پیندیاں سی آقا آئے بیٹیاں کہندیاں سی زندہ قبراں وچ پیندیاں سی آقا آئے رو رو کہندیاں سی رو رو کہندیاں سی کی کہندیاں سی سونیا تیرا یامن ساڈے کم آیا تیرا یامن ساڈے کم آیا ونڈن دکھیاں دے غم آیا ونڈن دکھیاں دے غم آیا ونڈن دکھیاں دے غم آیا جگتے سردار او آیا ہے جگتے سردار او آیا ہے جندی کل کائنات رے آیا ہے او جندی کل کائنات رے آیا ہے امت دا بن حاکم آیا امت دا بن حاکم آیا ونڈن دکھیاں دے غم آیا ونڈن دکھیاں دے غم آیا سونا جگ تے شاہ امم آیا ونڈن دکھیاں دے غم آیا میرے ہوں تسان دے پیرو مرشد جناب محمد صلی اللہ علیہ وسلم نے فرمایا ہے جڑا بندہ مکروز نو مولت دے دیندہ ٹائم دے دیندہ ہے کل قیامت دا دن ہوئے گا اللہ پاک ایسے بندے نو اپنی عرش دا سایہ عطا فرمان گے تاندلے والے شہر دی بات سنونا وا میں تاندلے والے شہر دی اندر حفظ دی کلاس پڑھاندہ سا اللہ اکبر کبیرہ حاجی معاذ رحمت اللہ علیہ فوت ہو چکے نے مرکزی جمعیت اہل حدیث دے امیر سن اور الحمدللہ بڑا وسیع کاروبار ہے سنارے نے تے بڑا وسیع کاروبار ہے انہاں دی دکان دے اندر ایک بندہ ملازمت کردا ہے انہاں دی دکان دے اندر کم کردا ہے اللہ اکبر کبیرہ اے بندہ غریب قسم دا بندہ ہے انہیں تھوڑا تھوڑا قرضہ لینا شروع کر دیتا ہے تھوڑا تھوڑے پیسے لینے شروع کر دیتے نے حاجی صاحب دے کولوں پیسے لینے شروع کر دیتے نے اے 2012 دی گل کر رہے ہوں اللہ اکبر کبیرہ تقریباً 6-7 لاکھ روپیہ قرضہ 2012 دے اندر اس بندے دے سر تے چڑھ گئی ہے اللہ اکبر کبیرہ توجہ کری آج بھی دنیا دے اندر اللہ دے ولی لوگ آج بھی دنیا دے زندہ نے حاجی معاذ صاحب رحمت اللہ علیہ فوت ہو چکے نے اے بار بار اس بندے دے کول جاندے نے یار میرے پیسے واپس کر دے تو میرے پیسے دینے نے تیرا ٹائم آ چکی ہے جڑا تو وقت منگی ہے وقت ہو چکی ہے تو میرے پیسے واپس دے دے تقریباً 10-12 اس بندے نے کارے کیتے نے 10-12 واریوں نے ٹائم منگی ہے اللہ اکبر کبیرہ ایک دن حاجی صاحب کہندے نے آج اس بندے دے کولوں پیسے لے کے آنے نے چاہے اس بندے نو کٹ کے لے آنا ہوئے چاہے اس بندے نو گڈی دی اندر پا کے لے آنا ہوئے اللہ اکبر کبیرہ اس گڈی دی اندر میں خود موجود سی اور تاندلے
والے شہر دی معروف شخصیت اس وقت بھی موجود نے، مرکزی جمعیت اہل حدیث دی امیر نے مولانا بشیر عزیزی صاحب، وہ بھی اس واقعے دے گواہ نے، مولانا قاری افتخار صاحب وہ بھی ساڈے نال موجود نے۔ اسی گڈی دے اندر بہ گئے ہاں، اس بندے دے گاؤں دی طرف چل گئے ہاں، اس بندے دے دروازے تے پہنچے ہاں، دروازے تے دستک دیتی ہے، اے بندہ باہر نکلے ہے تے حاجی صاحب کہندے نے تیرا ٹائم ہو گیا ہے، پیسے میرے واپس کر دے، 6-7 لاکھ روپیہ میرا جڑا دینا ہے میرا واپس کر دے، تیرا ٹائم آ گیا ہے۔ اللہ اکبر کبیرہ۔ اے بندہ کہندا حاجی صاحب تسی بیٹھک دے اندر بیٹھ جاؤ، تسی آرام کرو نا، میں پانی لے کے آنا وا، پانی تے پی لو نا۔ حاجی صاحب غصے دے اندر نے کہندے پانی نہیں پینا، میرے پیسے سٹ دے۔ اللہ اکبر کبیرہ۔ اے جدوں حاجی صاحب نے سختی کیتی ہے، اسی بیٹھک دے اندر بیٹھے ہاں، اے بندہ انج کر کے ہاتھ جوڑ کے بیٹھ گیا تے کہندا حاجی صاحب اللہ دی قسم چوک کے کہنا وا میرے کول پیسے کوئی نہیں، حاجی صاحب قسم خدا دی چوک کے کہہ رہا وا میرے کول 1 روپیہ بھی کوئی نہیں، میرے کول وسائل بھی کوئی نہیں، میں تہاڈا قرضہ نہیں دے سکدا، میں تہاڈے پیسے نہیں دے سکدا۔ اللہ اکبر کبیرہ۔ حاجی صاحب کہندے نے، حاجی صاحب یہ گلاں سنی جا رہے نے، تاندلے وچوں نکلے نے تے بڑے غصے دے اندر جدوں انج کر کے بندے دے ہاتھ ویکھے نے، حاجی صاحب دی اکھاں دے اندروں آنسو جاری ہو گئے، حاجی صاحب رونا شروع کر دیتا ہے، حاجی صاحب زاروں کی طرح روئی جا رہے نے۔ حاجی صاحب فرماندے نے کیا واقعی تیرے کول پیسے کوئی نہیں؟ بندہ کہندا اللہ دی قسم ہے پیسے کوئی نہیں۔ حاجی صاحب فرماندے نے جہاں میں تینوں اللہ واسطے تینوں 6-7 لاکھ روپیہ معاف کر دیتے، نالے بندہ کہندا ہے حاجی صاحب 2 بیٹیاں بیٹھیاں نے، حاجی صاحب انہاں دا بھی رشتہ کرنا ہے، انہاں واسطے وسائل کوئی نہیں۔ حاجی صاحب فرماندے نے نال زاروں کی طرح روئی جا رہے نے، کل دکان تے آ جائیں، کل آ کے اپنی دونوں بچیاں واسطے پورا دا پورا سامان جیڑا دہیز والا ہے آ کے میری دکان تو چک لیں۔ اللہ اکبر کبیرہ۔ ایسے لوگ اجے بھی دنیا تے زندہ نے، اللہ دی قسم اسی بھی رونا شروع کر دیتا ہے۔ اسی تاندلے شہر دی اندروں نکلے ہاں، حاجی صاحب غصے دی اندر نے، حاجی صاحب جڑے نے بڑے تبش دی اندر نے، جدوں اوتھے پہنچے نے تے نرم ہو گئے نے۔ اللہ اکبر کبیرہ۔ اسے واسطے تے رب دا قرآن کہہ رہی ہے الذین ينفقون فی السراء والکاظمین الغیظ والعافین عن الناس۔ جڑے بندے دنیا تے رہ کے اللہ دی قسم ہے لوگاں نو معاف کر دیندے نے، لوگاں نو معاف کر دیندے نے، مہلت دے دیندے نے، ٹائم دے دیندے نے، اللہ پاک کل قیامت دا دن ہوئے گا ایسے بندیاں نو عرش دا سایہ عطا فرمان کے۔ یار دیکھو نا میرے نبی پاک علیہ السلام تے انہاں مکے والیاں نے کتنے ظلم کیتے نے، انہاں مکے والیاں نے میرے نبی پاک علیہ السلام نو پتھر بھی مارے نے۔ میرے نبی پاک علیہ السلام جدوں مکہ فتح ہو چکی ہے، میرے نبی پاک علیہ السلام دے سامنے بڑے بڑے سردار موجود نے۔ میرے نبی پاک فرماندے نے او مکے والیو تسی وہی ہونا جنہاں نے میں محمد تے ظلم کیتے نے، او مکے والیو تسی وہی ہونا جنہاں نے میں محمد تے گندی اجڑی چھڑ دیتی، او مکے والیو تسی وہی ہونا جنہاں نے میں محمد دی بیٹی زینب دے پیٹ دے اندر خنجر مار کے زخمی کر دیتا، شہید کر دیتا۔ او مکے والیو تسی وہی ہونا جنہاں نے میں محمد دے خبیب نو سولی تے چڑھا دیتا، او مکے والیو تسی وہی ہونا جنہاں نے میرے بلال نو تتی ریت تے لٹا دیتا، او مکے والیو تسی وہی ہونا جنہاں نے میں محمد دے گلے دے اندر کپڑا پا کے دبایا کی۔ مکے والیو او کیڑا ظلم ہے جڑا تسی میں محمد تے نہیں کیتا؟ دسو مکے والیو تسی میں محمد تو کی امید رکھ دے ہو؟ میں محمد اج کی کماں گا؟ مکے والے سارے کہندے نے سونیا تسی رحمت
العالمین ہو اسی تھاڈے تو معافی دی امید رکھنے ہاں تسی معاف کر دیو گے میرے نبی پاک فرماندے نے او مکے والیو سن لو پھر میں محمد نے تنو ساریاں نو معاف کر چھڑیا ہے وآخر دعوانا ان الحمدللہ رب العالمین خون دل دے کے نکھاریں گے رخے برگے گلاب ہم نے گلشن کے تحفظ کی قسم کھائی ہے فضیلت الشیخ حضرت مولانا یوسف مسروری صاحب صرف 5 منٹ دے اندر تواڈے کول ہون گے انشاءاللہ بزم دے اندر اج دی اے ساڈی مجلس محفل بزم محترم جناب چودھری محمد الیاس بسرا مرحوم و مغفور انہاں واسطے دعائے مغفرت واسطے ادا انعقاد کیتا گیا اور دے اندر ایک وقت سی کہ اس مسجد دے اندر چودھری محمد الیاس صاحب مرحوم و مغفور مسجد زینت ہویا کردے سن اج وہ مڑا مٹی دے نیچے ساڑیاں دعاواں دے محتاج نے اس وقت جتنے احباب جتوں تک میری آواز جا رہی ہے کتنے ایسے لوگ نے جنہوں نے اپنے ماپیاں دے وجود تے مٹی ڈال کے سی آئے ہیں لمحہ فکری ہے کہ اج اسی اپنے انہاں مہربان تے مشفق رشتیاں دیاں قبراں نو انہاں دے نشان تک مٹ چکے خوش نصیب اور صدقہ جاریہ والی کو اولاد ہے کہ جڑے ماں باپ دی قبر تے جا کے رب ارحمہما کما ربیانی صغیرا رب اغفر لی ولی والدی وللمؤمنین یوم یقوم الحساب یہ دعاواں کر دیں اولاد کوئی بھی نیک کام کرے فوت ہوئے والدین واسطے وہ صدقہ جاری ہے نبی کائنات علیہ السلام نے فرمایا کسی نو بندہ کوئی علم کوئی اچھی بات دین دی بات سکھلا دینا ہے وہ بھی وہ واسطے صدقہ جاری ہے اور اللہ دی وسیع و عریض زمین دے اوپر کوئی مسجد کوئی مدرسہ قائم کر دینا ہے تو یہ بھی اس بندے واسطے صدقہ جاری ہے تو اس موقع تے میں دلی دعا کرنا کہ محمد الیاس صاحب مرحوم و مغفور اللہ پاک انہاں دی اولاد نو انہاں واسطے بہترین صدقہ جاریہ بنائے اور اللہ پاک دی ذات انہاں دی قبر نو اعلی علیین اندر شامل فرمائے پھر اس موقع تے کتے یاد آئے ساڑھے اس حلقے بلکہ ضلع فیصل آباد دوسرے اضلاع دے اندر بھی جنہ دا ایک نام سی محترم جناب فضیلت الشیخ حافظ محمد آرم شاکر صاحب نور اللہ مرقدہ اللہ پاک انہوں دی قبر منور فرمائے یقیناً کسی بھی اگر موقع تے مسلک کی غیرت مسلک دی جرت استقامت دی بات آئی ہے تو الحمدللہ سینہ سپر ہو کے اور الحمدللہ مسلک دی ایک غیرت دی آواز ہو کے الحمدللہ اور سامنے آئے سن انہوں نے خدمات اسی بلا نہیں سکتے اے جڑی مسجد ابو ہریرہ ہے اے دی بھی ایک اٹ جڑی ہے وہ بھی حافظ محمد آرو شاکر صاحب واسطے صدقہ جاری ہے اللہ پاک دی ذات انہاں دی قبر منور فرمائے مولانا یوسف مسروری صاحب دے خطاب تو قبل میں اپنے اس حلقے دے امیر فضیلت الشیخ حضرت مولانا امتیاز احمد سلفی صاحب نو دعوت دیاں گا انشاءاللہ سر 2-4 منٹ تک حافظ صاحب نے انشاءاللہ تشریف لے آنا جنہوں حافظ صاحب آ جان گے تو انشاءاللہ مولانا یوسف مسروری صاحب دا جڑا خطاب شروع ہو جائے گا